چل ماریا ٹانگ۔ ماریا ٹانگ۔ جی، ایویں دی کوئی گل آ جی، پنجاب وچ اج کل جناب سیزن آ گیا گنیاں دا۔ اک بندہ گنا لے کے گھروں باہر نکلدا، مجال ہے جے پورا سلامت او بندہ گنا چوپے۔ اکثر تسی کسان ویکھے ہونے، کھوتی تے بیٹھے ہونے، موج مستی چوپدے پئے ہوندے نیں۔ حالانکہ اج کل دا بندہ جیہڑا گنا چوپنا اوہدے واسطے بڑا مشکل۔ اج کل کسے دے دند نہیں ساتھ دیندے۔ ایویں دی اک مثال، اکثر بندہ گنے تے محنت لاندا، ٹوٹی چھلدا، تے او جناب اتوں بندے لا لیندے دستی آپ چوپن واسطے۔ اک بندہ اس ٹوٹی چھلی آ، تسی توڑے او تن لاؤ، اوہدے کول نواں لے لے، اپنی چھل۔ ایویں وقت جب بندہ پیا سی تے او ٹوٹیاں چوپ چوپ کے نا پچھے سٹی آندا۔ تاں جیویں میں چوپدا میں، اوہدے پچھے کوئی انجا کنجوس بیٹھیا سی۔ او ٹوٹیاں، او جیہڑیاں ٹوٹیاں نا چھلکے دے، او جناب، او چوپا چوپ کے پچھے سٹا تے او منہ ہی پاوا۔ جٹ پاسوں کھڑ کھڑک دی آواز آئی، او آہدا، "اے پچھے بندہ کون؟" او آہدا، "او تیری خیر، توں آئیں؟ کردا کے پیا؟" ٹوٹیاں اوہدیاں، آ جیہڑی چھلکا او چوپدا پیا ای او۔ تے اس آکھیا، "یار، بڑا بندہ کنجوس ہے، توں میری چوپیاں ٹوٹیاں توں وی۔" او پھر چپ مار کے کون آہدا، "کنجوس تے توں ہے جیہدے وچ کوئی رس نہیں ہوندی پئی، چوپ کے پچھے سٹدا پیا۔" سمجھ آئی؟ ہن جیویں میں ٹوٹی چھلی آ، بڑی محنت نال، میں ہن اے چٹکی نہیں مارنی تے غائب ہی ہو وینی آ۔ لو جی، ٹوٹی غائب۔ اے انجام ہے۔ باقی ہسدے رہو تے وسدے رہو۔ کٹھیاں کھادے رج کر جندا، برکت ہوندی آ۔ ہسدے رہو تے وسدے رہو۔